حسن لبیک یا صلواتو کا علیہ والا آبائہ فی حال ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیاں وحافظاں وقائداں وناصراں ودلیلاں وعینا حتی تسکنہ الرکعتان وتمتعہ فیہا طویل اللہم مدبر الامور القبور یا مجری البحور یا ملین الحدید لداؤد علیہ السلام رب صلی علی محمد وآل محمد وفعل بنا ما انت اہلہ ولا تفعل بنا ما نحن اہلہ بے جائے محمد والہ المعصومین آلہ بچڑی اے کوفائے پس دے رہو آلہ بچڑی اے کوفائے تے مجی شاہی والا شارے سیدہ دائے جڑا ہے ویران اج بند پیا دس دائے اے شہر دا صدار بازار سارا دی مجلس سن دے رہے ہو کوئی گلہ نہیں بہترین مولا دے مسائب پڑھنا لے مسائب پڑھ دے رہے کتاب اپنے حصے دی خیرات کوشش میں کرے سا صدقہ میری مظلومہ سائن دی غربت دا خالی تا کوئی نہیں گیا صرف ایک دا ایک وین تے میں نوہے دی ابتدا کیا کرنا دل چاندے تو کوئلی مولا دیاں دھیاں دے وسدے ویلے دا ایو لفظ سنا ادھا وین پڑی کھنا ادھا بیا پڑھنا بسم اللہ بسم اللہ کڑائیں تا دھیاں علی دیاں وطن تے وسدیاں کوفے امیر کائنات دشائیے مولا حکم لیتا ہے حسن میری اندھیاں کو گھلنا او بابے دشائی دیکھن بسم اللہ بسم اللہ فجر دی نماز تو بعد مسجد کوفہ اپنے نیک صحابی عبداللہ کو مولا کول سال کیا دن عبداللہ قریب ایک اعلان کر عبداللہ قریب آیا ہے مولا نے اعلان دے لفظ سمجھائیں امیر کائنات دے جملے سن کے روندہ روندہ عبداللہ کھڑا ہویا ہے نمازیاں دے پاسے ڈٹھس رو کے آدھے کوفے دے وسدے لوگاں کئی کوئی سودا گننا ہوئے اج گھن گنائے بازار کھلے ہو سن وط ترائے دی بازار بند رہنے
کوفے دے وسدے سوال کر کے آدھے عبداللہ بازار کیوں بند ہو سے عبداللہ رو کے آدھے تو کو پتہ کوئی نہیں علی مولا دیاں دھیاں کوفے پیاں دیاں غازی دیاں سینی وجیاں پردادار رونا لیو جیڑے کوفے دے دوار بیٹھے ہو گواہی دے سو جیڑے نہ ہو گئے رات دے سلے دعا پیا کرنا اللہ میں سارے کوفے دی مسجد دے دوار بنو کوفے دی سرحد تو گن کے مولا دے دروازے تائیں ایڈا فاصلہ تا کوئی نہیں جو امیر المومنین ترائے دین دا وقت منگیا ہے سوال کرو ترائے دین دا وقت کیوں منگیا سرونا لے وسدا ویلائے ترائے دین اعلانوں دے رہے منادیاں تھینیاں رہیاں کناتا لگ دیاں رہیاں کوئی باہر نہ آوے روئیں دیتا ہوئے یا دھیاں لی دیاں جدہ دوجی دفاعیاں ایو بغار ترائے دین سجدہ رہے جڑے آدھیاں پتھر مارواں علی دیاں دھیاں آگئی ہیں رونا لے آزادارہ جیڑے دی میری سین آئیے کوفے صاحب کتاب لکھتا ہے علی مولا خود کوفے تبار ون کے دھی دے محمل دے استقبال کیتا ہے دھی دے محمل دے نال پتران دیاں صفاں ڈٹھیاں نے سراجر انہیں کائنات دا امیر سیدہ دے بسم اللہ بابے دی شاہی دیکھن پیان دیئے بسم اللہ شالا غازی دیمان ہنڈاویں رونا لے آزادار قریب آئیں دیکھنا میرے پاس حسن مولائی میں بھین دے محمل دی مہار نپی ہوئی ہے منہ کچھ نہیں بولے امیر کائنات اشارہ فرما کے آدھن حسن بھین دے محمل دی مہار میں کلے حسن مولا مہار حوالے کیتی ہے بھین دے محمل نال اچھا رہنا ہے میری سین محمل چو منظر نٹھائے بی بی آدھی حسن ویر تو تا محمل نال روگا دے مہار کائن نپیے سیدہ دے آمد خیر دیوی کائنات دا امیر بابا مہاری بنیا دئی بی بی آدھی پک لگ گئے جے میرے اجڑن دی رت مینے بی بی رو کے آدھی بابا مہارا آپ کیوں نپیوے کائنات دا امام رو کے فرمیندن میری شرمالی تھی کراز دی گل دسنیم جی بابا حکم کے سمجھا ہونا چاہتے ہو بی بی رو کے آدھی بابا میں حاضرہ کائنات دا امام فرمیند وال سن دیا کوفے دھی دا معامل داخل فرمایا میرے امام پہلا موڑ مڑن سید رو کے آدھے نج پردین حجابن پکھیاں دیاں پروازہ بندن میری دھی میں علیوں کے پیادہ ایک دفعہ معامل دا پردہ ہٹا کے دیکھے عیسائیہ دا محلائی بی بی آدھی بابا محلے تا پترہ کلسین دو جمور مر کے سید آدھن اے یہودیہ دا محلائی بی بی رو دیا یہ کھلے جا مقام تے دھی دا معامل آکے میرے امام بلایا ہے دھی دے معامل دے قریب ہیں معامل دا پردہ ہٹا کے رو کے کھڑے آدھن آلہ آ بچڑی اے کوفہ ہے میری شاہی والا شارے جڑا ہے ویران اج بند پیا دس دائے اے شہر دا صدار بغار شرمالی بھی لے کھڑیے جی بابا حکم کائنات امیر رو کے آدن میری حسرت ہے جو میں کنٹر دکھلا ہکوارے رو کے دن مت